بے ہمتیں نیں، بے ہمتیں نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ بے ہمتیں نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ بے ہمتیں نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ تے منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی۔ منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا۔ ایہہ دھرتی جے رب دی ہوندی، ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ ایہہ دھرتی جے رب دی ہوندی، قسمے رب دی سب دی ہوندی۔ جھگیاں، ہاں، مسجد، میں امن دے حوالے نال گل کرن لگا۔ مسجد میری توں کیوں ڈھاویں؟ مسجد میری توں کیوں ڈھاویں؟ میں کیوں توڑاں مندر نوں؟ مسجد میری توں کیوں ڈھاویں؟ میں کیوں توڑاں مندر نوں؟ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ تے صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ لہو تے تیرا میرا لگنا تیرے میرے خنجر نوں۔ تے رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں۔ ایہہ شاعری جیہڑی میں سنا رہیا، ایہہ کجھ تکلیف دہ وی ہوندی اے، کجھ گلاں پریشان وی کردیاں نیں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رب کرے توں مندر وانگوں ویکھیں میری مسجد نوں۔ رام کرے میں مسجد وانگوں ویکھاں تیرے مندر نوں۔ تے توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ توں بسم اللہ پڑھ کے مینوں نانک دا پرشاد پھڑا۔ میں نانک دی بانی پڑھ کے دیاں حسینی لنگر نوں۔ تے اساں نہیں آؤنا، جان صاحب، اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔ اساں نہیں آؤنا بابا تیرا مڑ کے میلہ ویکھن لئی۔ شکلاں ویکھ کے دیندے نیں ورتاوے تیرے لنگر نوں۔ تے ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے۔ ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے۔ جنہاں تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ ساڈے سنگاں پھسدیاں رہنا، کھرلی ڈھہندی رہنی اے۔ جنہاں تیکر نتھ نہ پائی نفرت والے ڈنگر نوں۔ تے جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی، شعر وی سنو، جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ تے جن نے شعر سنو۔ جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ جن نے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے، تے میرے مڑ کے نال کھلوتا تاج محل، میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ جس دھرتی تے رجواں ٹکر کھاندے نہیں مزدور، جس دھرتی تے رجواں ٹکر کھاندے نہیں مزدور، اس دھرتی دے حاکم کتے، اس دے حاکم سور۔ میرے مڑ کے نال کھلوتا تاج محل۔ ایہہ شعر دا مطلب ایہہ وے، میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ تے میرے دم نال، چپ نہیں کر جانا، میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، میرے دم نال، میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ تے میرے دم نال گٹکے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ تے شعر اے کہ تیرے پتر وانگوں پتر میرا وی، تیرے پتر وانگوں پتر میرا وی، لمبردارا بستہ پا کے ویکھ لوے۔ تیرے پتر وانگوں پتر میرا وی، لمبردارا بستہ پا کے ویکھ لوے۔ تے ساڈی اک اک جھگی، ایہہ شعراء لئی شعر اے، ساڈی اک اک جھگی اک مسودہ اے۔ ساڈی اک اک جھگی اک مسودہ اے، سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ ساڈی اک اک جھگی اک مسودہ اے، سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ تے میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا کوئی وی شعر سنا کے ویکھ لوے۔